کلمہ پڑھن والے نوں سمجھ نہ آوے تے اسی کی اوہنوں کریے علاج؟ ایتھے جھلیا، دو نمبری چلدی کوئی نہ نے۔ ایہہ علماء بیٹھے نیں، میں ایتھے آ کے اپنا ذہن بند کر دیندا، سوچنا وی بند کر دیندا، میں ایتھوں آ کے چپ کر جاندا۔ حضرت جی، پنج ٹائم بندہ اک حضور دی زیارت کرے، فیر منافق کیویں رہے؟ منافق پنج ٹائم حضور دے پچھے نماز پڑھدے سن۔ صدیاں بعد ایہہ ساڈے بچے، صرف حضور دا ناں آندا ہے تے جناب انہاں دے سینے پھٹدے نیں۔ تے دیدار جے ہو جائے تے فیر کی بننا ہے؟ اک بندہ پنج ٹائم حضور دا دیدار کردا ہے، فیر منافق کیوں رہے؟ ایتھے آ کے میں بند کر دینا اپنا سوچنا۔ ایہدا معنی سمجھدے ہو؟ جنہاں رسماً حضور نوں منیا نا، اوہ ویکھ کے وی منافق رہے۔ جنہاں اگر مگر کیتی، چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تے چونکہ، جنہاں اس ویکھ کے وی منافق رہے، تے جنہاں دلوں منیا، 70 زخم لگے ہوئے سن تے سر پھٹے ہوئے سن صحابہ دے میدان احد وچ، تے 70 شہید وی ہو چکے سن۔ میرے آقا و مولا وی کافراں نے پتھر مارا، رسول اللہ دا دند مبارک نوں وی نقصان ہویا وے سی۔ تے سویرے حضور نے فرمایا، پھر چلیے۔ اجے کسے صحابی نے پٹیاں وی پوریاں نہیں سن بدھیاں، تے کسے نے وی نہیں کہیا، حضور کل 70 شہید کروائے نیں، ایہہ ویکھو سر پھٹے، ہتھ برباد ہوئے، حضور پھر کتھے چلنا ہے؟ نہ، نہ، صحابہ کہیا جی چلیے پھر، اساں کی کرنا ہے، چلیے۔ ایہہ ایمان ہے جیہڑا اپنیاں مجبوریاں، اس توں وڈی کوئی مجبوری ہے جی؟ سر پھٹے ہوون، 70 زخم لگے ہوون، بازو شل ہو چکے ہوون، تے چار چار رشتے وی دتے ہوون، پتر وی دتے ہوون، پیو وی دتے ہوون، بھرا وی دتے ہوون، شوہر وی دتے ہوون، پھر رسول اللہ نال کوئی گلہ نہ کرے کہ حضور کل سارے رشتے دے کے آئے، اج پھر کدھر چلنا ہے؟ میں کہا جی پھر چلیے۔ لیا توں گھر بیٹھ کے تبصرے کرنا دین اتے، توں پتر دتے، توں تے حضور دے ناں واسطے کدی نکلیا نہ، جدوں اوکھا ویا توں تے ہتھکڑی حضور دے ناں تے نہ لوا سکیا، توں اگے کھڑ کے تیر کھانے سن رسول اللہ دے اگے۔ حضرت ابو دجانہ حضور تے انج جھکے ہوئے سن میدان احد وچ۔ اج ہر بندہ کہے، او چھڈو، ایہہ مذہبی بحث ہی نہیں کرنی۔ مذہبی بحث توں نہ کر، حضور نال تے وفا کر نا۔ تینوں کنے کہیا توں مفتی اعظم بن؟ ہاں، تینوں کنے کہیا توں امام اعظم دا پوترا بن کے گل کر؟ تینوں کنے کہیا توں داتا علی ہجویری دا جانشین بن کے گل کر؟ تینوں کنے کہیا سلطان الہند دا توں خلیفہ بن؟ اسی ایہہ تینوں نہیں کہندے مذہبی بحث نہ کر، لیکن کم از کم محمد عربی کے ساتھ وفا کر۔ حضور کا مسئلہ جو ہے یہ فرقہ واریت میں نہیں ہے۔ نہیں سمجھ آتا تو پھر کسی سے سمجھو بات۔ ہر بندہ، او چھڈو جی، مذہبی بات ساری ٹھیک ہن، جتھے کوئی لگیا لگیا ہی ہے۔ پھر حضور کی آمد کا مقصد بتا، پھر حضور کیوں آئے؟ جتھے کوئی لگیا لگیا ہی سی، بتاں دی وی پوجا ہو رہی سی، کعبے چ وی 360 بت سن، ہبل وی کعبے دے اتے زنجیراں نال بدھے ہوئے سی۔ پھر دس حضور کی آمد کا مقصد کیا ہے؟ ہر بندہ اٹھ کے چھڈو جی، او چھڈو جی، چھڈو جی، اپنی بات کر۔ فإن أبي ووالدتي وعرضي لعرض محمد منكم وكاء۔ صحابہ اپنے ٹکڑے کرا لے، اپنے قیمے کرا لے، لیکن جدوں حضور دی گل آئی تے حضرت حسان منبر تے چڑھ کے کہیا، میں عرض کیتی، حضور میرا پیو وی، میری ماں وی، میریاں ساریاں عزتاں حضور دی عزت اتے قربان۔